جدی یہ محفل پاک مختصر مگر جامع محفل پاک ماہانہ 11ویں شیدویں محفل پاک ہے اور منتہائے کمال امام المتقین شیر خدا مشکل کشا حضرت علی کرم اللہ وجہ الکریم دی ولادت باسعادت دے سلسلے دے اندر بھی اج دی محفل پاک ہے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا ایتھے مل بیٹھنا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم دی شان دے اندر دو ربائیاں اور چند اشعار پیش کراں گا، اس تو بعد ایک دو آپ دیاں کرامتاں پیش کرنے اور انشاءاللہ پھر دعائے خیر کرنے جی۔ مولا علی دی ہور کی شان دساں، مولا علی دی ہور کی شان دساں، نظر کرنے تے کنڈے نو کلی کر دے، مولا علی دا لگدا کچھ بھی نہیں، جڑا غیر اگے جا کے تلی کردا، مولا علی دا لگدا کچھ بھی نہیں، جڑا غیر اگے جا کے تلی کردا۔ سبحان اللہ کہہ لو۔ مولا علی چاندے جس دا بھلا ناصر، اللہ پاک بھی اودا بھلا کردا، منکر سڑدا علی دا نام سن کے، سنی ہر ویلے علی علی کردا، سنی ہر ویلے علی علی کردا، سنی ہر ویلے علی علی کردا۔ 100 سال پھرے پاویں وچ جنگلاں، پر بچہ بلی دا شیر نہیں ہو سکدا۔ 100 سال پھرے پاویں وچ جنگلاں، پر بچہ بلی دا شیر نہیں ہو سکدا۔ لکھاں ہون بہادر دنیا تے پر کوئی علی جیہا دلیر نہیں ہو سکدا۔ بنا مرشد کا مل دے یارو، نفس کدی بھی زیر نہیں ہو سکدا۔ پنج تن پاک دا منکر جاوے جنت، توبہ ڈاغنیر نہیں ہو سکدا، توبہ ڈاغنیر نہیں ہو سکدا، توبہ ڈاغنیر نہیں ہو سکدا۔ اس واسطے سی کہنے اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا
مل کے کہہ لو اہل نظر کی آنکھ کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا، ٹوٹے ہوئے دلوں کا سہارا، دنیا میں سب سے عالی گھرانے کے نور ہو، دنیا میں سب سے عالی گھرانے کے نور ہو، اس واسطے ہے نام تمہارا علی علی، اس واسطے ہے نام تمہارا اعظم، یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، اعظم یہ مغفرت کی سند ہے ہمارے پاس، کہ ہم ہیں علی کے اور ہمارا علی علی، ہم ہیں علی کے اور ہمارا اہل نظر کی آنکھ کا تارا، اللہ لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم محتاج تعارف نہیں، امام المتقین علی، شیر خدا علی، مشکل کشا علی، حاجت روا علی، حضرت علی کرم اللہ وجہ الکریم دے بارے دے اندر یہ مشہور شعر ہے کہ شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم دی طاقت بھی جڑی ہے، آپ دا زور بھی جڑا ہے، آپ دی بہادری بھی بیان تو باہر ہے۔ ایک بہت بڑا مشہور پہلوان سی، انہیں حضرت علی کرم اللہ وجہ الکریم دی بہادری دا چرچا سنیا تو انہیں سفر کیتا، مدینہ طیبہ آ گیا، مدینہ طیبہ آن کے یعنی انہیں ارادہ کر لیا کہ میں علی دے نال کشتی لڑاں گا، میں علی دے نال کشتی لڑاں گا۔ چلدیاں چلدیاں اس مقام تے آ گیا کہ اتفاق دے نال مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم بھی اس میدان دے اندر آپ چہل قدمی فرما رہے سن، تے ملاقات ہو گئی، آن کے کہنے لگا کہ میں علی نو ملنا ہے، علی دا گھر کتھے وے؟ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم نے دیکھیا کہ انہیں ہتھیار بھی پائے ہوئے سن، یعنی بہت بڑا پہلوان سی اور پوری تیاری دے نال آیا سی۔ کہنے لگا کہ میں علی نو ملنا چاہنا وا، علی دا گھر کتھے وے؟ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ تینوں علی دے نال کی کام ہے؟ وہ کہنے لگا کہ میں نا علی دی بہادری دا بڑا چرچا سنیا، بڑی شہرت سنی ہے، تے میرا دل کردا ہے کہ علی دے نال بھی کشتی لڑاں، علی دے نال بھی کشتی لڑاں، کیونکہ مینوں اج تک کسی نے ہرایا نہیں،
مینوں اج تک کسی نے شکست نہیں دیتی، ہرایا نہیں، اور میں علی دے نال کشتی لڑنا چاہنا۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم نے فرمایا کہ تو علی دے نال نہیں لڑ سکتا، تو علی دے نال، بولو بولو، تو علی دے نال نہیں لڑ سکتا۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو علی سے لڑ سکے تیری عقل کا پھیر ہے، ارے تو شیطان کی لومڑی اور وہ خدا کا شیر ہے، تو شیطان کی لومڑی اور وہ خدا کا۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ تو علی دے نال نہیں لڑ سکتا۔ وہ کہنے لگا کہ میری طاقت دا اندازہ تینوں نہیں، میں علی دے نال ضرور لڑاں گا۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا پہلے انج کر، میرے نال لڑائی کر لے، اگر تو میں نو ہرا دیتا تے سمجھی تو علی نو ہرا دیتا، اگر تو میرے تو جت گیا تے سمجھی تو علی تو جت گیا۔ حضرات گرامیوں پہلوان کہنے لگا کہ تیرا تے میرا مقابلہ کوئی نہیں، میں بہت بڑا طاقتور پہلوان ہاں۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا میرے نال لڑ کے تے ویکھتے صحیح۔ وہ کہنے لگا کہ پھر ٹھیک ہے، اگر تو لڑنا چاہنا ہے تے میں تیرے نال ہی لڑ لینا وا۔ حضرات گرامی مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم نے آپ نے اپنا پنجا ملایا، او دے پنجے دے نال جدو آپ نے پنجا ملایا آپ نے انہوں اٹھایا، یعنی فضا دے اندر بلند کیتا اور زمین تے انج سٹیا جویں اودا وزن ہی نہ ہوئے۔ آپ نے جدو انہوں زمین تے گرایا تے آپ وہ دے سینے دے اوپر سوار ہو گئے حضرات گرامی، اور پھر آپ نے فرمایا ہن دس علی دے نال لڑے گا کہ نہیں لڑے گا؟ علی دے نال فرمایا ہن تو دس علی نال لڑنا ہے کہ نہیں لڑنا؟ جدو آپ نے اتنی گل فرمائی تے وہ بڑا حیران ہویا کہ ایک ہی وار دے اندر مینو زمین تے گرا دیتا تے میرے سینے تے سوار ہو گیا ہے۔ حضرات گرامی بڑا حیران ہویا، کہنے لگا کہ یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، یہ شکست فاش مجھ کو آج پہلی بار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر قرار ہے، دل یہ کہتا ہے کہ تو ہی حیدر قرار ہے۔ او مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم، وفی انفسکم افلا تبصرون، اس آیا مبارکہ دے تحت مفسرین نے لکھیا ہے کہ مدینہ منورہ دے بعد منافقین نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے علم غیب تے اعتراض کیتا، منافقین نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے علم غیب تے نہ اعتراض کیتا تے مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم کو پتہ چلیا تے آپ نے پورے مدینہ شریف دے اندر اعلان کروا دیتا، پورے مدینے دے اندر اعلان کروا دیتا کہ لوگوں مسجد دے اندر جمع ہو جاؤ۔ لوگ جدو مسجد دے اندر جمع ہو گئے، مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم
امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام دے ممبر تے جلوہ فرما ہوئے اور آپ نے لوگاں نو مخاطب کر کے فرمایا کہ لوگ میرے نبی دے علم غیب تے اعتراض کر دینے. فرمایا غور دے نال سن لو. فرمایا کہ میں نبی نہیں بلکہ علی ہاں. میں نبی نہیں نبی دا غلام ہاں. اللہ اکبر. مرحبا لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک. مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ لوگوں میں نبی نہیں بلکہ علی ہاں. فرمایا کہ میں نبی دا غلام ہاں. نبی دے غلامہ دا غلام ہاں. سلونی اما دون العرش. فرمایا اج جو میرے کو پوچھنا ہے پوچھ لو. اج میں تانوں عرش عظیم دیاں وی خبراں دیاں گا. حضرت گرامی ایک بندہ اٹھیا انہیں عرض کی تھی کہ حضور تسی یہ دعویٰ کیتا ہے کہ میں عرش عظیم دیاں بھی خبراں دیاں گا. کہنے لگا کہ حضور کیا تسی کدے اپنے رب نو ویکھے آئے؟ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے جدو سنیا تے آپ جلال دے اندر آ گئے, جذبے دے اندر آ گئے. فرمایا سوال کرنے والے جدو میں نماز پڑھنا وا پہلا سجدہ کرنا وا دوجا اس وقت تک نہیں کردا جدو تک میں اپنے رب دا دیدار نہ کر لواں. فرمایا پہلا سجدہ کرنا دوجا ادو تک نہیں کرتا جدو تک میں اپنے رب نو ویکھ بولو میں اپنے رب نو ویکھ جدو تک میں اپنے رب نو ویکھ نہ لواں. اور اصل دے اندر نماز بھی یہ ہوئی ہے کیونکہ اصل نماز ہے یہی روح نماز ہے یہی اصل نماز ہے یہی روح نماز ہے یہی کہ تو میرے روح برو رہے تو میرے روح برو رہے میں تیرے روح برو رہوں. جدو آپ نے فرمایا نا کہ آج جو پوچھنا ہے پوچھو میں عرش عظیم دیاں بھی خبراں دیاں گا. فجاء جبریل صورت رجل. حضرت جبریل انسانی صورت دے اندر آ گئے. کہنے لگے کہ پیارے علی تسی دعویٰ کیتا ہے کہ میں عرش عظیم دیاں بھی خبراں دیاں گا جو پوچھنا چاہتے ہو پوچھو میں دساں گا. فرمایا کہ اے دے دسو کہ اس ویلے جبریل کتھے وے؟ اس ویلے جبریل کتھے؟ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم نے مشرق مغرب شمال جنوب ساری کائنات نو ویکھیا تے مسکرا کے فرمایا سوال کرنے والے تو ہی تے جبریل ہیں. سوال کرنے والے تو ہی تے جبریل ہیں. اور کسی نے آپ کو پوچھا کہ حضور اتنا علم کتھوں آیا؟ اتنا علم کتھوں آیا؟ تو مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ لوگوں جدو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آخری غسل شریف دیتا سرکار مدینہ علیہ السلام نو جدو میں غسل دیتا نا تے پانی دے چند قطرے نبی کریم علیہ السلام دیاں مبارک پلکاں تے ٹھہرے ہوئے سن. مبارک پلکاں تے ٹھہرے ہوئے سن تے مولا کائنات فرماندے نے کہ میں اس پانی نو انہاں قطریاں نو اپنی زبان دے نال چوس لیا منہ دے نال چوس لیا. تے جدو میں سرکار دے مبارک پلکاں تے چند قطرے پانی دے جڑے سن انہاں نو میں اپنی زبان دے نال چوسیا نا اپنے منہ دے اندر جدو داخل کیتا تے میرے اندر علم و ادراک دا ایک سمندر ٹھاٹھا مارن لگ پیا. مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم جامع مسجد کوفہ دے اندر بیٹھے نے تے روٹی دے سکے ہوئے ٹکڑے نا آپ چبا رہے سن تے آپ کو چبائے نہیں سی جا رہے آپ کو چبائے نہیں سی جا رہے.
ایک بندے نے عرض کی کہ حضور اوتھے خیبر دا قلعہ جڑا ہے یعنی خیبر دا دروازہ جڑا ہے وہ توڑ چھڑیا تے ایتھے سکے ہوئے ٹکڑے تواڈے کولوں چبائے نہیں جا رہے. اے راز سمجھ دے اندر نہیں آیا, اے راز سمجھ دے اندر نہیں آیا. مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ نے فرمایا کہ اے روٹی دے سکے ٹکڑے میں کھا رہا ہاں چبا رہا ہاں تے علی دی اپنی طاقت لگ رہی ہے, میرا زور لگدا پیا ہے, لیکن خیبر دے قلعے نو توڑن والی تے امام الانبیاء دی نگاہ مبارکہ سی. خیبر دے قلعے نو توڑن والی تے امام الانبیاء دی نگاہ مبارکہ سی. او مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم جنہ دے بارے دے اندر مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے فرمایا من کنت مولا فہذا فعلی مولا, فرمایا جیدہ میں مولا ماں او دے حضرت علی بھی مولا نے, او دے حضرت علی بھی مولا نے. اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ سانو سب نو انہاں پاک لوکاں دے نقشے قدم تے چلدے ہویاں سانو اپنی زندگی بسر کرن دی تے زندگی نو سوارن دی توفیق عطا فرمائے. اللہ تہاڈی محبت نو سلامت رکھے. Subscribe to our channel, like the video, and comment below.